مبارک دورہ تو بندے نے بڑا پیارا سوال کیتا، سونا کہ جنت افضل ہے یا محبوب علیہ السلام دا پیارا شہر مدینہ؟ جس ٹائم سوال کیتا تو امام شہاب الدین سہروردی رحمت اللہ تعالی علیہ آپ نے فرمایا کہ جنت محبوب علیہ السلام دے مدینہ طیبہ دا مقابلہ نہیں کر سکتی۔ محبوب علیہ السلام جس مقام تے جلوہ گر ہیں، حضور علیہ الصلوۃ والسلام دے روضہ اطہر والا مقام، فرمایا جنت نالوں افضل تے اعلیٰ ہے۔ مرید بڑا سیاںا آئی، سمجھدار آئی، ول سوال کردا سونا اگر گل میں بھائی جنت نالوں محبوب علیہ السلام دے روضہ اطہر والا مقام افضل ہے، مدینہ طیبہ افضل ہے، سونا بل اے دساؤ کہ اسا جنت منگدے کیوں ہے؟ دعا دے اندر جنت دا سوال کیوں کردے ہیں؟ جیڑا بھی رشتہ دار ساڈا فوت ہوئے اس واسطے مغفرت دی دعا، جنت دے داخلے دی دعا کیوں کردے ہیں؟ اس دے اندر حکمت کیا ہے؟ تو امام شہاب الدین سہروردی رحمت اللہ تعالی علیہ آپ سرکار نے فرمایا کہ جنت دے اندر داخل ہونا ہے قیامت علی دہاڑ تو بعد روز محشر تو بعد جنت دا داخلہ نصیب ہونا ہے۔ تو فرمایا سونا اسا جنت اس واسطے منگدے ہیں کہ محبوب علیہ الصلوۃ والسلام ہن روزہ اطہر والے مقام تے موجود ہیں، ہن پوری کائنات دے وچوں محبوب علیہ الصلوۃ والسلام دے روزہ اطہر والی جگہ افضل ہے۔ فرمایا قیامت علی دہاڑ محبوب علیہ الصلوۃ والسلام سب نالوں پہلے جنت دے اندر داخل ہو سن، تو فرمایا اس وقت پوری کائنات دے وچوں رب نے جنت نو افضل بڑا چھوڑنا ہے۔ تو محبوب علیہ الصلوۃ والسلام اگر مکے ہوون ول مکہ افضل ہے، محبوب علیہ السلام اگر مدینے ہوون ول کائنات دے وچوں مدینہ طیبہ افضل ہے، اور محبوب علیہ السلام اگر جنت دے وچ ٹر بنن تے ول خالق کائنات پوری کائنات دے نالوں جنت نو افضل تے اعلی بڑا چھوڑدا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ تو محبوب علیہ الصلوۃ والسلام مکہ شہر تو مکہ شہر افضل، محبوب علیہ السلام مدینہ طیبہ تو مدینہ طیبہ افضل، محبوب علیہ الصلوۃ والسلام جنت دے وچ تو جنت پوری کائنات دے نالوں افضل۔ اور اس دے اوتے علماء نے باقاعدہ دلائل پیش کیتے کہ محبوب علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ امام دے نال جڑی صف ہے، فرمایا اگر اس صف دی فضیلت دا مقتدیاں نو پتہ چل ونجے، نمازیاں نو پتہ لگ ونجے کہ امام دے نال جڑی پہلی صف ہے اس دی فضیلت کیا ہے، اس دے اندر کھڑے ہون دا ثواب کیا ہے، تو میرے محبوب علیہ السلام نے فرمایا کہ بل او مقتدی او لوگ آپس دے اندر جھگڑا کرن، پورا اندازی کرن پہلی صف دے اندر کھڑے ہون واسطے، اس قدر فضیلت ہے پہلی صف دی۔ ہن اگر امام ہے مسجد دے اندر محراب دے وچ تو فضیلت والی صف کیڑی کہ مسجد دے اندر سب تو جڑی پہلی صف ہے محراب دے نال والی صف او سب نالوں فضیلت والی، اس دے اندر کھڑن دا زیادہ ثواب۔ لیکن اگر امام نے مصلی چاہیا ہے، مسجد دے برانڈے امام مصلی لے گیا ہے، تو فضیلت ہن مسجد دی پہلی صف وچ نہیں ہے، بلکہ امام جس جگہ تے کھڑا ہویا ہے امام دے نال والی جڑی صف ہے پہلی صف او فضیلت والی ہے۔ اگر امام نے بل مصلی چاہیا ہے تو امام باہر سیانی چلا گیا ہے، برانڈے چوں بھی باہر نکل گیا ہے، تے ہن فضیلت جڑی ہے وہ برانڈے والی صف وچ نہیں، بلکہ جس جگہ تے امام موجود ہے امام دے نال والی صف دے اندر فضیلت ہے۔ تو بھائی میں آکھنا یہ چاہنا اگر اج دا میرے ورگا گناہگار انسان ہوئے، ایک عام حافظ امام ہوئے تے او مسجد دے وچ ہوئے تے فضیلت مسجد دے اندر، او برانڈے چ بنجے تے فضیلت برانڈے دے اندر، اج دا امام اگر صحن دے وچ ٹر بنجے تے فضیلت صحن دے اندر ٹر بنجے، بل خود اندازہ لاؤ جو عام امام نہیں بلکہ امام الانبیاء ہوئے، تمام نبیوں دا سلطان ہوئے، او محبوب علیہ الصلوۃ والسلام جس ٹائم مکے ہا تے بل فضیلت مکے ہن، محبوب علیہ الصلوۃ والسلام جس ٹائم مدینہ طیبہ ٹر گئے تو فضیلت تمام دی تمام مدینہ طیبہ ٹر گیا۔ محبوب علیہ الصلوۃ والسلام قیامت علی دہاڑ جس ٹائم جنت وچ داخل ہو گئے تو ول خالق کائنات نے پوری کائنات نالوں وکھرا نرالا اور سب نالوں زیادہ فضیلت جنت نو عطا فرما چھوڑی۔
جس مقام تے محبوب علیہ السلام جلوہ گر وہی مقام پوری کائنات دے نالوں نرالا اور وکھرا